فطرانہ 2.25 سیر کنک دی قیمت اس لیے وڈا مسئلہ کتھے دین دا ہے۔ اس لیے مدارس دی صورتحال تواڈے سامنے انہاں نوں دینا حرام ہے۔ یہ یہودیت دے مراکز نے نہ مدرسیاں نوں دینا حرام ہے۔ ہسپتالاں والے شیطاناں نوں دینا حرام ہے۔ کوئی رفاہی تنظیماں بنیاں پھردیاں ہوندیاں نے سب جندے کافر مسلم دی کوئی تمیز نہیں ہوندی، وچے سکھ نوں دیندے نے، وچے چوڑے نوں دیندے نے، وچے مرزائی نوں دیندے نے، وچے مرتد نوں دیندے نے، وچے گستاخ رسول نوں دیندے نے، گستاخ صحابہ نوں دیندے نے۔ یہو جہاں نوں دینا حرام ہے۔ جنہاں دے بال سکول جاندے ہون انہاں نوں دینا حرام ہے۔ جنہاں دے گھراں ٹی ویاں ہون او فاسق فاجر ہے۔ ٹی وی جے گھر چ ایسی جگہ تے دیو جتھے پہلے نمبر تے، ایسی جگہ تے دیو جتھے پہلے نمبر تے تھوڑا دتا برائی تے نہ لگے۔ تساں اللہ تعالیٰ دے نام دے دتا ہے، وہ یہودی سکول دا بستہ لے لیندا تھوڑا ٹھیک ہے، تھانوں ایک ان جانی اگر دیندے جے تے ثواب لب جائے گا، لیکن جیڑا ثواب تھانوں اس بندے نوں دیندیاں لبنا سی، جیڑا بندہ کہ کفر مخالف سی، وہ ثواب تے نہیں لبنا۔ سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا لا یاکل طعامک الا تقی، فرمایا تیرا کھانا پرہیزگار بندہ کھائے۔ اس کا مطلب یہ ہے کہ مہمان تے آ جاوے تے کافر بھی ہوے کھوا دیو، لیکن فضیلت جڑی ہے تو جس دا طالب رہو، تیری طلب جس دے واسطے ہوے وہ لب لب کے پرہیزگار نو کھوا۔ سبحان اللہ۔ پرہیزگار کھاوے گا تیرا دین مضبوط ہوے، بے ایمان کھاوے گا تیرا دین کمزور ہوے۔ ایک مہمان گھر چ آ جانا اس دے واسطے اسلام آندا کھوا دے، وہ تو بھاویں کتا بھی آ جائے تو کھوا دے۔ ایک لب کے دینا، ہاں کتا بھی آ جائے گھر تے کھواؤ، ایک لب کے دینا، لب کے دینا کھانا انہوں دیو جڑا پرہیزگار نبی پاک سرکار دا غلام ہوے، انہوں جدوں دے گا وہ تینوں ایک چوانی کروڑاں تو ود ثواب دے گی۔ ایویں بے لگامے اساں بنے پھرنے ہر گل وچ، اس لیے تانوں حالات دا پتہ نہیں، حالات کتھے چل رہے ہیں، کی ہو رہا ہے۔ میں حقیقت دے بیان کرنے چ الحمدللہ کوئی بخل نہیں کردا اور کوئی ڈر نہیں رکھدا۔ اس مسئلے چ تہاڈی میں صحیح رہنمائی سچی پہ کردا جی۔ اے ہن او دلہ نچن والا کنجر ہو ابرار او نارو والیا ابرار الحق، انہیں اتنے بے سہارا ہسپتال بنایا۔ وہ سہارا کا بے سہارا ہی، وہ بے سہارا ہسپتال انہیں بنایا، جگہ جگہ تے لایا زکات صدقات، کڑی بیٹھائیے رن بٹھائیے یا کڑی بھائی ہونی، فوٹو ہی پہ دس دی کہ دینا حرام ہے۔ اس دلے نو حیا نہیں ہوندی، دلہ جویں تو دلہ ہے اوویں مسلماناں نوں دلے بناون واسطے جڑے زکات دا بینر چھاپے چندے لین واسطے اون تے رن دی فوٹو دے کے دلیا دلے ہون دا سبق تے دینا، تینوں دینا حرام کہ جائز کتھوں ہونا؟ وہ جڑا دلے بنن دا سبق بینر دے اوتے لکھی کھڑا ہوے، جڑا اونوں دے گا دلہ بے ایمان نہیں بنے گا تو ہور کی بنے گا؟ یہو جہاں نو دینا سوراں نو حرام ہے، جو دے رہے ہو زکات برباد پک کر۔ یہ جی تھا درویش ساڈے سنگی درویش ہیں، انہاں جڑے قرآن پاک بیچارے جا کے کٹھے کر لے ہوندے، جگہ جگہ تو مسجداں تو ادھر کٹھے کر کے قرآن محل تے لاؤندے۔ قرآن محل لے وہ علیحدہ ہے، میں آنا پیا یہ جی تھان تے لاؤ، انہاں درویشاں تے لاؤ تاکہ تہاڈا لایا صحیح دین حق تے خرچ ہو، یا دوسرے نمبر تے یا تہاڈا لایا جتھے لاؤنا ہے تہاڈا کوئی رشتہ دار ہے، کوئی غریب ہے، مسکین اس طرح دا جن دے کول ٹی وی نہ ہوئے، ان دیاں رناں باہر کم نہ کردیاں ہون، اس دیاں سکول بال نہ جاندے ہون، انہوں دیو باویں کوئی وہ حقدار ہے، وہ نہ منگے حقدار ہے۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ سمجھ آ گئی نہیں؟ عید دی نماز دوسرا اعلان، عید دی نماز انشاءاللہ العزیز پہلے نمبر تے، ہاں اساں عید کرنی ہے چند ویکھ کے، اساں ٹی وی دی آواز نو کتے دی بھونک سمجھنے ہیں، کھوتے دی ہینگ سمجھنے ہیں، کھوتے دی ہینگ تے کتے دی بھونک تے بھی سانو کوئی اثر ہے، بھروسہ ہو سکتا ہے، لیکن انہاں تے بھروسہ کوئی نہیں۔ اس واسطے اساں انہاں دی حرام کمیٹی وغیرہ کوئی اعتماد نہیں، اساں حضور سرکار دی شریعت دے مطابق صحیح گواہ اسلام دے اصول دے مطابق جڑے ہیں انہاں تو گواہیاں لواں گے۔ روزے رکھن دے اندر تے اسلام دے اندر نرمی، لیکن روزے عید کرن دے اندر انتہائی سختی ایتھے ورتی گئی۔ ایتھے شہادت گواہی ہے، جڑا روزہ رکھن ہے اوتھے خبر چاہیے، اوتھے خبر ہے، ایتھے گواہی ہے۔ خبر واسطے ایڈے شوایت نہیں ہوندے، گواہی واسطے بہت زیادہ ہیں۔ جب گواہی واسطے ہیں تو اس واسطے اساں پہلے نمبر تے اے ٹی ویاں ویکھن والے، سکولاں والے، اے داڑیاں مون اے تے انہاں دی گواہی ہے کوئی شرائط، انہاں دی شرائط گواہی کوئی نہیں۔ اج کل وہ حضرات دیکھو، میں تانوں ایک موٹی گل سمجھانا، اج کل ایسے لوگ ہیں اکثر جڑے روزے تو تنگ ہوندے، اعلی حضرت امام اہل سنت فاضل بریلوی کو مسئلہ پوچھا گیا کہ بندے نے وہ آندے نے کہ یار رمضان آندا ہے تے وہ آندے نے یار ہندو ہوندے تے آ مصیبت تے نہ پیندی۔ ہن اس طرح دے لانتی ذہن والے بندے وہ فون کر کے تے چن دا دسن
تے سانو کی پتا بےمان اکیا جڑا ہے وہ جھوٹ بولی کھڑا تے ایویں آندا پیا آ گیا تاکہ جان چھٹے چھیتی جاوے تے سویرے عید کریے. ایمان نال دسو تانوں کنے روزیاں تو تنگ بندے نظر آوندے نے تے وہ سور دے بچے فون کر دیندے نے فون کرتے ہیں نہ سوراں نوں جڑے روزہ تحرام کمیٹی والے بیٹھے نے انہاں نوں فون کر دیندے نے پچھوں کی پتا فون کیتا کہ نہیں کیتا. گواہی ہے شہادت ہے اور گواہی جڑی ہے وہ فون دے تے معتبر نہیں ریڈیو دے تے معتبر نہیں. کوٹ دے اندر اگر کسی دا فیصلہ جاندا ہے میری گل سمجھے مقدمہ کسی دا کوٹ پیش ہوندا ہے گواہ گھر بیٹھ کے فون دے ذریعے گواہی دے سکدا ہے اوتھے آوے تے جھوٹ دے کوٹ ظلم دے شیطانیت دے انہاں واسطے اوتھے حاضر ہوے تے نبی پاک دے دین نوں تساں وارا سمجھیا اساں تحقیق کران گے تساں ساڈے کول پھر پوچھنا ہے آن کے تحقیق کرنی ہے جناب چن ہویا کہ نہیں اس دے مطابق سانو اگلے دن عید کرنی پئی اساں کران گے. ہن تواڈے سامنے اکثر دنیا او جی سعودی عرب دیکھو جی سعودی عرب تو 2 دن پہلو ہوں پہلو کنجر سعودی والے چلتے سن 1 دن پہلو سعودی کی آخا وہ سعودی آخا حکومت سعودی کی گل کر رہے ہیں ورنہ علاقہ تے حرمین ہے انہوں سعودی آخر جرام ہے اتوں کے جڑے حکومت والے سعودی والے ہیں وہ پہلو کرتے سن 1 دن پہلو ہوں کی 2 دن پہلو انہوں نے کوئی نہیں مانے. وہ نبی پاک نے فرمایا سومو لے رو جاتے ہی وافطرو لے رو جاتے ہی چاند دیکھ کر روزہ رکھو چاند دیکھ کر عید کرو. حضور پاک نے کیوں فرمایا کہ جنتریاں تے نہ چلے آ جے ڈائریاں تے نہ چلے آ جے ویکھیا جے تے سعودی والے جڑے ہیں حکومت والے خندیر وہ کیا کرتے ہیں وہ بےمان چلتے ہیں ڈیری دے اوتے انہاں ایک ام القرا بنایا ہوا ہے وہ کی کیلنڈر اس کیلنڈر دے اوتے وہ بھاویں 2 دن اگے ہو جائے بھاویں 4 دن اگے ہو جائے انہاں اون دے نال ہی چلنا ہے انہاں دا کوئی دین ایمان نہیں بابڑے بےمان انہاں دا کوئی دین ایمان نہیں.